وزیر اعظم پاکستان دی انڈیا دے وزیر اعظم نریندر مودی نوں سنجیدہ مذاکرات دی دعوت۔ عرب میڈیا توں انٹرویو دیندیاں شہباز شریف دا کہنا سی کہ حالیہ سعودی عرب تے متحدہ عرب امارات دا دورہ بہت کامیاب دورہ سی۔ شہباز شریف دا کہنا سی کہ ساڈے دونوں عرب ممالک نال بہت پرانے تے تاریخی برادرانہ تعلقات نیں۔ یو اے ای پاکستانیاں دا دوجا گھر اے۔ یو اے ای دے صدر شیخ محمد بن زاید آل نہیان پاکستان دوست تے پاکستان دے سب توں وڈے خیر خواہ نیں۔ ساڈے عرب ممالک دے نال تعلق تحفے لین دے توں بہت اتے نیں۔ پاکستان تے خلیجی ممالک دے مفادات مشترکہ نیں تے ساڈا مقصد اک دوجے نال مضبوط تے مؤثر تجارت تے سرمایہ کاری دا فروغ اے۔ شہباز شریف نے تسلیم کیتا کہ موجودہ مالی بحران وچ خلیجی ممالک پاکستان دی امداد نہ کردے تے حالات مشکل سن۔ دونوں ممالک دا مشکل دی اس گھڑی پاکستان دی امداد کرنا قریبی برادرانہ تعلق نوں ثابت کردا اے، لیکن پاکستان بیرونی امداد سرمایہ کاری دی شکل وچ لینا چاہندا اے۔ شہباز شریف the interview دے دوران مزید کہنا سی کہ خطے دی ترقی واسطے ایہہ گل مسلم اے کہ جد تک پاکستان تے بھارت دے تعلقات ٹھیک نہیں ہوندے، خطے وچ ترقی ممکن نہیں۔ شہباز شریف دا کہنا سی کہ میں بھارتی وزیر اعظم نوں مثبت تے سنجیدہ مذاکرات دی دعوت دینا واں۔ دونوں ممالک نوں فضول کشمکش تے مخاصمت وچوں نکل کے عوام دی بھلائی تے ملکی ترقی تے توجہ دینی چاہیدی اے۔ اگر بھارت اپنا رویہ تبدیل کرے تے پاکستان مذاکرات واسطے تیار اے۔ شہباز شریف دا کہنا سی کہ دونوں ممالک کول معدنی وسائل موجود نہیں۔ دونوں ممالک کول بڑی طاقت افرادی قوت اے۔ سانوں بارڈر دی کشیدگی توں ہٹ کے عوامی ترقی دی طرف توجہ دین دی ضرورت اے۔ الیکشن کمیشن پاکستان نے سندھ بلدیاتی الیکشن دا حتمی اعلان کر دتا۔ الیکشن کمیشن دے مطابق 235 یونین کونسلز وچوں پاکستان پیپلز پارٹی نے 93 نشستاں تے کامیابی حاصل کر کے پہلے نمبر تے، جدکہ جماعت اسلامی 86 نشستاں نال دوجے نمبر تے آئی۔ تحریک انصاف نوں سندھ بلدیاتی الیکشن وچ خاطر خواہ نشستاں تے کامیابی نہیں مل سکی۔ پی ٹی I Sindھ بلدیاتی الیکشن وچ صرف 40 نشستاں لین وچ کامیاب ہو سکی، جدکہ مسلم لیگ نواز 7، جمعیت علماء اسلام 3، تحریک لبیک 2، مہاجر قومی موومنٹ 1، جدکہ تن آزاد امیدوار کامیاب ہوئے۔ الیکشن کمیشن دا مزید کہنا سی کہ ٹوٹل 246 یونین کونسلز وچوں 235 یونین کونسلز تے الیکشن ہویا، جدکہ 10 یونین کونسلز وچ امیدوار انتقال کرن دے سبب الیکشن ملتوی کر دتا گیا۔ جماعت اسلامی دا الیکشن کمیشن دے خلاف احتجاجی مظاہرہ۔ کراچی بلدیاتی انتخابات وچ دھاندلی تے رزلٹ وچ تاخیر دے خلاف امیر جماعت اسلامی سراج الحق دی کال تے نائب امیر جماعت اسلامی میاں اسلم تے امیر جماعت اسلامی اسلام آباد نصراللہ رندھاوا دی قیادت وچ کثیر تعداد وچ ورکرز نے الیکشن کمیشن دے سامنے مظاہرہ کیتا۔ مظاہرین نے پارٹی پرچم تے پلے کارڈ چکے ہوئے سن۔ مظاہرین نال خطاب کردیاں نصراللہ رندھاوا دا کہنا سی کہ پاکستان دے مسائل دا واحد حل جماعت اسلامی اے۔ جماعت اسلامی کراچی دی سب توں وڈی جماعت ابھر کر سامنے آئی اے۔ کراچی دی عوام دا جماعت اسلامی تے اعتماد اس گل دی نشاندہی ہے کہ لوگ باقی جماعتاں بشمول تحریک انصاف توں تنگ آ چکے نیں۔ انشاءاللہ کراچی دا میئر حافظ نعیم بہت جلد حلف اٹھا کے کراچی نوں مسائل توں کڈھن واسطے پوری کوشش کرے گا۔ نصراللہ رندھاوا دا کہنا سی کہ جلد کراچی توں بعد اسلام آباد دا میئر وی جماعت اسلامی دا ہی منتخب ہوئے گا۔ میاں اسلم بہت جلد اسلام آباد دا میئر منتخب ہو جائے گا تے اس توں بعد جنرل الیکشن وچ وی عوام جماعت اسلامی نوں ہی منتخب کرن گے۔ وزیر اعلیٰ پنجاب پرویز الہی نے اک تقریب وچ اظہار کیتا۔ چیئرمین پی ٹی I نے مسلم لیگ ق نوں تحریک انصاف وچ ضم کرن دا اظہار کیتا اے۔ پرویز الہی دا مزید کہنا سی کہ عمران خان نے مینوں تحریک انصاف دا صدر بنان دا وی اظہار کیتا، لیکن میں اجے حتمی فیصلہ نہیں کیتا۔ میں مسلم لیگ ق دے تمام قومی تے صوبائی ممبران نوں کہیا ہے کہ اپنے حلقے وچ ووٹرز تے ورکرز دے نال مشورہ کر کے دسو۔ اگر مسلم لیگ ق دے ووٹرز اور ورکرز خوش ہون گے تے اسی ضرور تحریک انصاف وچ ضم ہو جاواں گے تے میں بطور صدر تحریک انصاف پارٹی دی قیادت سنبھالاں گا۔ پرویز الہی دا مزید کہنا سی کہ نواز شریف نے اگر مشاورت نال پنجاب وچ وزیر اعلیٰ لگان دا فیصلہ کیتا ہے تے ایہہ بہت ودھیا گل ہے۔ دوجی طرف وزراء دا کہنا سی کہ میاں نواز شریف نے نگران وزیر اعلیٰ واسطے کمیٹی تشکیل کر دتی ہے، جیہڑی پرویز الہی تے تحریک انصاف نال مذاکرات کر کے کسے نام تے متفق ہون دا ارادہ رکھدی ہے۔ میاں نواز شریف دا کہنا سی کہ جمہوریت دی مضبوطی واسطے بہتر ایہہ ہے کہ نگران وزیر اعلیٰ دا فیصلہ جمہوری پارٹیاں کرن، نہ کہ الیکشن کمیشن کرے۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا دا اک واری فیر اسمبلیاں تحلیل کرن دا اعلان۔ وزیر اعلیٰ اس توں پہلے دو دفعہ اعلان کر چکیا ہے کہ اج اسمبلیاں تحلیل کر دتیاں جان گیاں۔ ذرائع دے مطابق وزیر اعلیٰ کے پی کے نے اج کابینہ نال آخری الوداعی ملاقات کیتی۔ ملاقات وچ وزیر اعلیٰ نے اپنی کابینہ تے بیوروکریسی دا شکریہ ادا کیتا، جنہاں 4 سال بھرپور ساتھ دتا۔ وزیر اعلیٰ دا کابینہ میٹنگ وچ مزید کہنا سی کہ اج گورنر نوں اسمبلیاں تحلیل کرن دا نوٹیفکیشن بھجوا دتا جائے گا، جس توں بعد 48 گھنٹے وچ اسمبلیاں تحلیل ہو جان گیاں۔ وزیر اعلیٰ کے پی کے دا کہنا سی کہ جلد آؤن والے الیکشن وچ تحریک انصاف کے پی کے تے مرکز وچ دو تہائی اکثریت لے کے واپس آئے گی تے امپورٹڈ ٹولے دا ملک وچوں صفایا کر دے گی۔ دوجی طرف وزیر اعظم پاکستان نے صدر آصف زرداری تے مولانا فضل الرحمان نال ٹیلی فونک رابطہ کیتا تے پنجاب وچ نگران وزیر اعلیٰ دے نام اتے مشاورت کیتی۔ مسلم لیگ ق دے رہنما کوٹلی وچ سکول دا افتتاح کر رہیا سی کہ مخالفین نے فائرنگ کر دتی۔ فائرنگ دے دوران موسیٰ الٰہی تے اس دے ساتھیاں نے بھگ کے جان بچائی۔ موسیٰ الٰہی دے فائرنگ دے دوران نسدیاں دی وی ویڈیو سوشل میڈیا تے وائرل۔ سوشل میڈیا صارفین نے تنقید دا نشانہ بنایا کہ پرائیویٹ گارڈز دی فوج تے پولیس دی بھاری نفری ہوندیاں وی نسنا ہی سی تے مخالفین دے پنڈ جا کے افتتاح کرن دی کی لوڑ سی؟ ذرائع دے مطابق فائرنگ وچ مسلم لیگ نواز دا ممبر قومی اسمبلی عابد رضا ملوث ہے۔ عمران خان the interview کرنا قاسم علی شاہ نوں مہنگا پے گیا۔ عمران خان دے انٹرویو دے دوران قاسم علی شاہ نے عمران خان نوں کہیا کہ اگر میں الیکشن لڑنا چاہواں اور میرے کول 1 کروڑ روپیہ پارٹی فنڈ یا رشوت دین واسطے نہ ہووے تے پارٹی مینوں ٹکٹ دوے گی؟ مبصرین دا کہنا سی کہ قاسم علی شاہ نے عمران خان نوں تنقید دا نشانہ بنایا ہے کہ تحریک انصاف وی دوجی پارٹیاں دی طرح پیسے لے کے ٹکٹ دیندی ہے۔ دوجی طرف شاہ صاحب نے وزیر اعظم شہباز شریف the interview کیتا تے انٹرویو توں بعد اپنا تجزیہ کیتا ہے کہ میں دو لوکاں the interview کیتا، میرا ذاتی خیال ہے کہ مینوں شہباز شریف بڑا ہمبل لگا ہے تے عمران خان دا رویہ متکبرانہ سی۔ اس گل توں بعد تحریک انصاف دے سوشل میڈیا نے قاسم علی شاہ تے تنقید کرنا شروع کر دتا۔ مبصرین تے تجزیہ کاراں دا کہنا سی کہ پی ٹی I the social media اک پریشر گروپ بن چکیا ہے۔ کوئی وی ادارہ یا شخص عمران خان دے خلاف گل کرے تے سوشل میڈیا دے بدمعاش اس شخص تے اس دی فیملی دی کردار کشی کرنا شروع کر دیندے نیں۔ ماضی وچ فوج، عدالتاں، الیکشن کمیشن تے کی سیاسی تے کی میڈیا تے لوگ اس طرح دی کردار کشی دا نشانہ بن چکے نیں۔ پی ٹی I دے سوشل میڈیا دے اس عمل نوں پاکستان دے وچ نفرت نال ویکھیا جا رہیا ہے تے اس دا نقصان عمران خان نوں وی ہو رہیا ہے۔ لوکاں دا کہنا ہے کہ ریاست مدینہ بنان والے نوں پتہ ہونا چاہیدا ہے کہ خلیفہ عمر کولوں اگر عام شخص ایہہ پچھ سکدا سی کہ نیا سوٹ کتھوں لیا تے عمران خان دے وی تنقید کرنا ہر شخص دا حق ہے، اپنی رائے دا اظہار کرنا ہر شخص دا حق ہے۔ قاسم علی شاہ دی کردار کشی عمران خان نوں نقصان دے رہی ہے۔ ماضی وچ شاہد آفریدی دے خلاف مہم وی عمران خان نوں نقصان دتا ہے۔ عمران خان دا شاہ صاحب دی کردار کشی توں اپنے ورکرز نوں نہ روکنا اس طرف اشارہ کر رہیا ہے کہ سب عمران خان دی مرضی نال ہو رہیا ہے۔ میں تو ٹیچر ہوں، فرض کریں مجھے ٹکٹ نہ ملے، میں پھر بھی قاسم علی شاہ ہوں۔ میں آپ کو دعوے سے کہتا ہوں، یہ سوال جو میں نے کل کیے ہیں، اس سے پہلے خان صاحب سے کسی نے کیے ہیں؟ نا، پرویز بٹ صاحب ٹویٹ کیا کہ غلامی کے لیے جھکنا پڑتا ہے آپ کی اس باڈی لینگویج پہ۔ نیچے ہی ایک اور تصویر لگا دیں آپ جا کے، جس میں میری ٹانگ جو آگے نکلی ہوئی ہے، میں غلام بن کے بیٹھا ہوں۔ ٹھیک ہے۔ تو میری ٹانگ اتنی آگے جائے گی؟ کچھ لوگ یہ تاثر دے رہے ہیں کہ شاید آپ کو بھی کوئی تیسری قوت لانچ کر رہی ہے۔ آفر تو ہر وقت ہو رہی ہے۔ ٹھیک ہے۔ سر، آفر آفر ہوئی ہے؟ نہیں سر، میں اس کو تب مانوں نا کہ اس کا کوئی پروف یا ریکارڈ ہو۔ فوج اور میرے ملک کی اسٹیبلشمنٹ ہے، یہ کسی دشمن کی اسٹیبلشمنٹ تو نہیں ہے۔ جب آپ کمپین پہ نکلے ہیں تو مہنگی گاڑیاں آپ کے ساتھ ہوں گی، خرچ ہوگا، تو کیا ایک استاد ہے وہ اتنا ہی پیسے کما لیتا ہے کہ پہلے لگژری لائف سٹائل افورڈ کرتا ہے اور اب یہ ساری کمپین بھی افورڈ کرے گا؟ میں اپنے پیسوں سے یہ سارا کام کر رہا ہوں۔ میری گاڑی سے بہتر گاڑیاں پاکستان میں موجود ہیں۔ ماڈل ٹاؤن میں کنال کے گھر جو ہیں سر، وہ ہزاروں میں۔